اللہ دے نبی خلیل ابراہیم علیہ السلام آپ اللہ تعالیٰ نے بہت مال و متاع دے نال نوازیا سی، امیر ترین سن آپ۔ ایک دن آپ نے 1000 بکریاں اللہ دی راہ دے اندر قربان فرما دی تھی۔ اے میں عرض کر لگا کہ جناب اسماعیل علیہ السلام نو قربان کرن دی، ذبح کرن دی وجہ کی بنی؟ اسماعیل علیہ السلام قربان کیوں ہوئے؟ جناب ابراہیم علیہ السلام نے 1000 بکریاں اللہ دی راہ دی اندر قربان کی تھی۔ گئے پہاڑی جو جا کے سارا گوشت پوست رکھ دیتا، ذبح کر کے التجا کر دینے کہ یا اللہ میریاں قربانیاں نو قبول فرما۔ اس ویلے اے ماحول نہیں سی، میں سمجھنا اے بھی ساڈے تے اللہ دا فضل اور کرم خاص۔ اگر کوئی ریاکاری دی نیت نہ کرے تا بھی انہوں پتہ ہے، اگر کوئی خلوص نیت نہ کرتا ہے تا بھی انہوں پتہ ہے۔ اس دور اچھے یہ ماحول نہیں سی ہوتا۔ اس زمانے دے اندر قبولیت دا معیار اے سی کہ قربانی کر کے میدان دے اندر پہاڑی دے اتے جا کے رکھ دینے جانور ذبح کر کے، جنہ دی قربانی قبول ہوتی سی انہوں نے آگ آتی سی، جلا جاتی سی یا اچک کے لے جاتی سی۔ جڑے باقی ہوتے سن جنہ دی قبول نہیں سی ہوتی انہاں دی قربانی جوں کی توں اوتھی پئی رہی سی۔ ہن ابراہیم علیہ السلام نے 1000 بکریاں ذبح فرمائیاں، پہاڑی دی چوٹی دے جا کے رکھ کے اللہ دی بارگاہ وچ دعاواں کرن لگ پے، یا اللہ میریاں قربانیاں قبول فرما۔ پس جو قبولیت دا معیار ہے سی اللہ نے آپ دی قربانیاں قبول فرما لیا۔ چند دن بسر ہوئے آپ نے 300 گائے ذبح کی تھی، جا کے گوشت پوست رکھیا پہاڑی دوتے، پھر التجامہ کی تھیاں، اللہ نے آپ دی قربانیاں قبول فرما لیا۔ پھر آپ نے 100 اونٹ ذبح کیتا، قربانی کر کے پھر جا کے رکھیا، اللہ تعالیٰ نے آپ دا وہ 100 اونٹ بھی قبول فرما لیا۔ اگر حساب لگایا جائے آج دے حصے تے ونڈا دے اعتبار دینا، 1000 بکری، 300 گائے، 300 گائے ذبح ہوئے تے 2100 حصے بنتے ہیں۔ اگر 100 اونٹ ذبح کریے تے پھر 700 حصے بنتے ہیں۔ 21 اور 700 2800 اور 1000 بکری 1000 حصہ، گویا اج دیاں 3800 قربانیاں بندیاں نے۔ اگر حصے وائز اسی گنیے 3800 قربانیاں حضرت جناب ابراہیم نے اس ویلے کیتیاں۔ اگر اسی آج دی ونڈ وال ویکھیے 3800 قربانیاں، ویسے 1000 بکری، 300 گاواں اور 100 اونٹ۔ اللہ دے خلیل نے جدو ایک قربانی کر لی، قربانیاں کر کے آپ جدو واپس آئے، آخری مرتبہ جدو آپ نے اونٹ ذبح کیتے، فتعجب الناس والملائکہ، ملائکہ بھی حیران ہو گئے اور لوگ بھی انگشت بدنداں ہو گئے، انگلیاں پہ گئیاں دنداں دے اندر، لوگ دنداں وچ انگلیاں پا پا کے گلاں کرنے لگ پے، یار اخیر ابراہیم نے اتنیاں زیادہ قربانیاں کیتیاں نے، اتنیاں زیادہ قربانیاں۔ جناب خلیل خدا علیہ السلام آپ نے فرمایا کہ میرا مقصد کوئی تواڈی توجہ حاصل کرنا نہیں کہ تسی آکھو بھی ابراہیم نے بڑیاں قربانیاں کیتیاں نے۔ آپ نے فرمایا کل ما اتقرب بہ لیس بشیء عندی، مینوں کوئی غرض و غایت نہیں، میں تے صرف اس ساری قربانیاں کیتیاں نے اتقرب بہ، اللہ تعالیٰ دا قرب حاصل کرن واسطے۔ بلکہ آپ نے فرمایا کہ اے 1000 بکریاں، 300 گاواں، 100 اونٹ، انہاں دی حیثیت ہی میری نظر وچ کچھ نہیں۔ کاش اللہ میرے تے کرم کرے، اللہ میں نو ایک چیز دے وے تے میں او بھی قربان کرا۔ لوکاں کہے جی او کیڑی چیز؟ سبحان اللہ آکھو تے میں پیش کر دینا، اپنی مرضی نہ پھر بولو سبحان اللہ۔ اللہ دے نبی حضرت جناب ابراہیم علیہ السلام نے فرمایا
تسی تے ایسے گل دیتے حیران ہو گئے کہ میں گاواں ذبح کیتیاں اونٹ ذبح کیتے میں 1000 بکری ذبح کیتی تسی انگشت بدن آئے ہو گئے حیران ہو گئے پریشان ہو گئے واللہ لو كان لي ابن لأذبحته في سبيل اللہ تعالیٰ دے خلیل نے فرمایا واللہ لو كان لي ابن لأذبحته في سبيل الله أو كما قال عليه السلام آپ نے فرمایا کاش مینوں اللہ تعالیٰ بیٹا عطا کرے نیلی چھت دا مالک مینوں بیٹا عطا کرے گا میں اپنا پتر بھی اللہ دی راہ وچ قربان کر دے گا میں اپنا شہزادہ اللہ دی راہ وچ دے دیواں اے بھیڑاں بکریاں اونٹاں دی تے حیثیت ہی کوئی نہیں میری نظر دی اندر اللہ مینوں بیٹا عطا کرے بیٹا قربان کر دیواں